أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ਸਤਿਕਾਰਯੋਗ ਪ੍ਰਧਾਨ ਸਭਾ ਤੇ ਮੇਰੇ ਮਾਣਯੋਗ ਸੱਜਣੋ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਸੁਣ ਚੁੱਕੇ ਹੋ ਕਿ ਮੇਰੇ ਅੱਜ ਦੀ ਤਕਰੀਰ ਦਾ ਵਿਸ਼ਾ ਅਹਿਮਦੀਅਤ ਹੀ ਹਕੀਕੀ ਅਰਥਾਤ ਵਾਸਤਵਿਕ ਇਸਲਾਮ ਹੈ। ਮੇਰੇ ਸੱਜਣੋ, ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਆਇਤਾਂ ਹੁਣੇ ਮੈਂ ਆਪ ਜੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀਆਂ ਹਨ, ਉਹਨਾਂ ਦਾ ਅਨੁਵਾਦ ਇਹ ਹੈ ਕਿ ਉਹੀ ਰੱਬ ਹੈ ਜਿਸ ਨੇ ਇੱਕ ਅਨਪੜ੍ਹ ਕੌਮ ਵੱਲ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਹੀ ਇੱਕ ਇਨਸਾਨ ਨੂੰ ਰਸੂਲ ਬਣਾ ਕੇ ਭੇਜਿਆ ਹੈ, ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦੇ ਅਹਿਕਾਮ ਸੁਣਾਉਂਦਾ ਹੈ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਕ ਕਰਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਤਾਬ ਤੇ ਹਕਮਤ ਸਿਖਾਉਂਦਾ ਹੈ। ਅਤੇ ਉਹ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਵੱਡੀ ਭੁੱਲ ਵਿੱਚ ਸਨ ਅਤੇ ਉਹਨਾਂ ਤੋਂ ਸਿਵਾ ਉਹ ਇੱਕ ਦੂਜੀ ਕੌਮ ਵਿੱਚ ਵੀ ਉਸ ਨੂੰ ਭੇਜੇਗਾ ਜਿਹੜੀ ਹੁਣੇ ਤੱਕ ਉਹਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਮਿਲੀ, ਤੇ ਉਹ ਗਾਲਿਬ ਤੇ ਹਕਮਤ ਵਾਲਾ ਹੈ। ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ, ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਆਇਤਾਂ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਪ੍ਰਗਟ ਹੋਣ ਦੇ ਮਕਸਦ ਅਤੇ ਇਸਲਾਮ ਦੀ ਹਕੀਕਤ ਨੂੰ ਬਿਆਨ ਫਰਮਾ ਕੇ ਇਹ ਦੱਸਿਆ ਗਿਆ ਹੈ ਕਿ ਰੱਬ ਨੇ ਸੰਸਾਰ ਵਿੱਚ ਇਸਲਾਮ ਨੂੰ ਇਹਨਾਂ ਚਾਰ ਮੰਤਵਾਂ ਤੇ ਮਕਾਸਦ ਲਈ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਮਕਸਦ ਇਹ ਹੈ ਕਿ ਇਸ ਕਾਮਿਲ ਤੇ ਮੁਕੰਮਲ ਸ਼ਰੀਅਤ ਅਰਥਾਤ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਨੂੰ ਸੰਸਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ ਜਾਵੇ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹਰ ਵੇਲੇ ਇਸ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦੇ ਰਹਿਣ। ਤੇ ਦੂਜਾ ਮਕਸਦ ਇਸ ਦਾ ਇਹ ਸੀ ਕਿ ਸ਼ਰੀਅਤ ਹੱਕਾ ਅਨੁਸਾਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਆਤਮਕ ਤੇ ਰੂਹਾਨੀ ਤਰੱਕੀ ਤੇ ਪਾਕੀਜ਼ਗੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੋਵੇ। ਅਤੇ ਤੀਜਾ ਮੰਤਵ ਇਸ ਦਾ ਇਹ ਸੀ ਕਿ ਰੂਹੁਲ ਕੁਦਸ ਅਰਥਾਤ ਪਵਿੱਤਰ ਰੂਹ ਦੀ ਮਦਦ ਤੇ ਇਲਹਾਮ ਇਲਾਹੀ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਡੂੰਘੇ ਸਮੁੰਦਰ ਵਿੱਚੋਂ ਇਲਮੋ ਮਾਰਫਤ ਦੇ ਮੋਤੀ ਕੱਢ ਕੇ ਸੰਸਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤੇ ਜਾਣ। ਅਤੇ ਚੌਥਾ ਮਕਸਦ ਇਸ ਕਾਮਲ ਤੇ ਮੁਕੰਮਲ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਇਹ ਸੀ ਕਿ ਜਿਹੜੀ ਗੱਲ ਵੀ ਸੰਸਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਜਾਵੇ, ਨਾਲ ਹੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਸ ਦਾ ਫਲਸਫਾ ਵੀ ਦੱਸਿਆ ਜਾਵੇ। ਇਸਲਾਮ ਦੇ ਆਰੰਭ ਵਿੱਚ ਇਹ ਚਾਰੇ ਮੰਤਵ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مبارک بیعت دے نازل ہی شروع ہو گئے سن، پر چونکہ اسلام نہ کیول عالمگیر شریعت رکھتا ہے سگوں قیامت تک آن والے زمانے تے بھی حاوی ہے، اتے اسلام نے نازم الشان منتواں دی تکمیل اتے پورنتا نو چونکہ آئندہ آن والے ترقی یافتہ دور اتے اس دے وسائل دے نتیجے وچ ہی کرنا سی۔ اس لئی رب نے قرآن مجید وچ فرمایا کہ اسلام نو وڈی ترقی حضرت صلی اللہ علیہ وسلم دی دوجی روحانی ارتھات آتمک بیست وچ ہوئے گی، اتے اس گل نو قرآن مجید دی اس آیت وآخرین منہم لما یلحقوا بہم وہو العزیز الحکیم وچ بیان کیتا گیا ہے۔
کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ان عظیم الشان منتواں نوں پورن کرن لئی ایک بار پھر آتمک طور تے پرگٹ ہون گے اتے اس پرگٹا دی تفصیل حدیث وچ اس پرکار بیان کیتی گئی ہے کہ جد آپ تے قرآن مجید دیاں اے آیتاں نازل ہوئیاں جنہاں دی تلاوت میں اپنی تقریر دے شروع وچ کر چکا ہاں تا آپ جی دے صحابہ تھا ساتھیاں نے پوچھا کہ اے اللہ دے رسول جیو اے آخرین تو کی پاو ہے اتے کون مراد ہن؟ تا آپ جی نے ایک مشہور صحابی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ جیڑے اس ویلے اسے مجلس وچ بیٹھے ہوئے سن دے موڈے تے ہاتھ تر کے فرمایا کہ لو کان الایمان معلقا بالثریا لنالہ رجل اور رجال من فارس، بخاری۔ ارتھات ایک سمے تے جد ایمان تے قرآن ایک روایت وچ قرآن دے شبد بھی آندے ہن تے سریا ستارے تے بھی چلا جائے گا، ارتھات زمین تو ایمان ختم ہوئے گا تا اس سلمان فارسی تے نسل چوں ایک جا ایک تو ود لوگ اس نو واپس زمین تے لے آؤ گے۔ میرے بزرگوں، قرآن مجید دی اس آیت وچ یہ گل دسی گئی ہے کہ ایک سما مسلماناں تے اجیہا آ جائے گا کہ اسلام تے ایمان انہاں دے دلاں چوں مک جاوے گا۔ اجیہے سمے ایک شخص پرگٹ ہوئے گا جڑا مڑ کے آن کے ایمان تے قرآن نو مسلماناں دے دلاں وچ قائم کرے گا۔ سو حضور صلی اللہ علیہ وسلم نے اسے گل نو ہور وستار نال ایک حدیث وچ اس پرکار بیان کیتا ہے۔ آپ جی فرماؤندے ہن یاتی علی الناس زمن لا یبقى من الاسلام الا اسمہ ولا يبقى من القرآن الا رسمہ مساجدهم معمرۃ وهي خراب من الهدى علماؤهم شر من تحت ادیم السماء تخرج الفتنة وفیہم تعود۔ مشکات کتاب العلم صفحہ 76۔ ارتھات ایک سما لوکاں تے اجیہا آوے گا کہ اسلام کے اور نام تے رہ جائے گا، قرآن مجید رسمی طور تے ارتھات رسم الخط دے طور تے رہ جائے گا، مسیتاں وڈیاں سونیاں تے نقش و نگار والیاں ہون گیاں پر ہدایت تو خالی ہون گیاں تے اس سمے دے مولوی آسمان دے تھلے سب تو پیڑی مخلوق ہو جان گے، کیوں جو فتنے انہاں چوں ہی نکلن گے تے مڑ انہاں ول ہی پرت جان گے۔ میرے سجنوں، اس حدیث وچ حضور صلی اللہ علیہ وسلم نے آن والے سمے دا نقشہ کھچیا ہے اتے جے اسی اس حدیث تے ماڑا جے بھی غور کریے تاں سانو پتہ لگدا ہے کہ حضور دی اس حدیث وچ دسی ایک ایک گل ایک تے ایک دو وانگ پوری ہو چکی ہے کہ نہ مسلمان اسلام تے قائم رہے، نہ مسیتاں اس رنگ وچ آباد رہیاں تے نہ ہی قرآن نو پڑھن والے تو اس تے عمل کرن والے رہے۔ اتے مولویاں دا یہ حال بھی تواڈے سامنے ہے کہ آج جننے بھی فتنے پیدا ہو رہے ہن اے نہ مولویاں دے کارن ہی ہو رہے ہن، ترم دے نا تے لوکاں نو لڑوا رہے ہن، جہاد دے نعرے لا کے لکھاں معصوم لوگ مروا چھٹے، کفر بازی تے دین نو ویچن دا کاروبار چل رہا ہے۔ گل کی کہ آج مسلماناں دی حالت بہت ہی نازک ہو چکی ہے۔ اجیہے سمے لے ہی حضور پاک نے بھوک بانی فرمائی سی کہ اجیہے پیانک تے نازک سمے وچ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دی نسل وچوں ایک امام پرگٹ ہوئے گا جس دا نام آپ جی نے مسیح موعود تے امام مہدی رکھیا، ارتھات امام جیڑا لوکاں نو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا راہ دسے تے سمارگ ول لاوے۔ سو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اجیہے امام دا سمام بھی مت چھڈیا ہے۔ سو آپ جی نے فرمایا کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا مضت 1240 سنۃ یبعث اللہ المہدی النجم الثاقب جلد 2 پنہ 209۔ ارتھات حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں میرے آگمن تو بعد 1240 ورے لنگ جان گے تاں رب والوں امام مہدی پرگٹ ہون گے۔ مطلب ہے کہ حضرت امام مہدی علیہ الصلوۃ والسلام دے پرگٹ ہون دا سما 13ویں صدی ہجری دا انت تے 14ویں صدی ہجری دا آرمب ہوئے گا۔ سو اینا تے اس ورگیاں ہور بے شمار قرآن مجید اتے حدیث دی بھوک بانیاں انوسار ہی مسلمان آن والے مسیح تے مہدی دی اڈیق کر رہے ہن، جد کہ حضور والوں متھیا سما بھی لنگ چکیا ہے اتے اسی 15ویں صدی دے 27ویں سال چوں لنگ گزر رہے ہاں۔ 14ویں صدی تے آن والا این 14ویں صدی دے سر تے آیا اتے آن کے اس نے اعلان کیتا کہ میں وہ پانی ہوں جو آیا آسمان سے وقت پر، میں ہوں وہ نور خدا جس سے ہوا دن آشکار۔ حضور مزید فرماؤندے ہن میں اس رب دی قسم کھا کے لکھدا ہاں جس دے قبضہ قدرت وچ میری جان ہے
کہ میں وہی مسیح تے مہدی ہاں جس دی خبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دیتی اتے جڑی بخاری تے مسلم اتے دوجی صحیح حدیثاں وچ درج ہے۔ ملفوظات جلد پہلی پنا 313۔ اتے فرمایا صدق سے میری طرف آؤ اسی میں خیر ہے، ہیں درندے ہر طرف میں عافیت کا ہوں حصار۔ سو آپ جی نے آن کے لوکاں دے سامنے وہی سچے تے سچے اسلام نو پیش کیتا جس نو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سنسار وچ لے کے آئے سن۔ اتے آپ جی نے مسلمانوں نو دسیا کہ جے تسی اپنا بچا تے بھلائی چاہندے ہو تاں اس اسلام ول پرتو جڑا حقیقی اسلام ہے اتے جس نو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے پیش کیتا ہے۔ پر بدقسمتی نال وہی دھرم دے ٹھیکیدار جڑے سدا ہی ربی لوکاں دے وروਧੀ رہے ہن انہاں نے بھی آپ جی دی وروਧਤਾ کیتی اتے طرح طرح دے الزام آپ جی تے لائے کتے سیدھے سادے مسلماناں نو جماعت تو دور کرن لئی کیا کہ جماعت احمدیہ دا کلمہ ہور ہے، قرآن ہور ہے، قبلہ ہور ہے۔ پھر کدے الزام لایا کہ بانی جماعت احمدیہ حضرت مرزا غلام احمد حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ من ذالک نہیں ماندے تے اپنے آپ نو حضور صلی اللہ علیہ وسلم دے مقابلے دا نبی بنا لیا ہے۔ گویا کہ احمدیت اسلام تو ہٹ کے کوئی نواں دھرم ہے۔ میرے سجنوں اصل گل یہ ہے کہ احمدیت کوئی نواں دھرم نہیں تے نہ ہی کوئی سیاسی پارٹی ہے، سگوں احمدیت ہی حقیقی ارتھات واستوک اسلام ہے۔ احمدیہ مسلم جماعت اس اسلام نو سنسار دے سامنے پیش کر رہی ہے جیڑا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آج تو 1400 سال پہلے لے کے آئے سن۔ اینا مولویاں دے اسلام نہیں جنہ دے کارن اج اسلام بدنام ہو گیا ہے تے جنہ دے کارن اج مسلمان تباہی دے دہانے تے کھلوتے ہن۔ گل کی کہ احمدیت دا خلاصہ دو شبداں دو جملیاں وچ یہی ہے کہ ہر او کب کرنا جس دے کرن دا حکم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیتا تے اتے ہر اس کام تو باز آ جانا جس تو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ یہی احمدیت دا خلاصہ ہے۔ ہن میں آپ جی دے سامنے بانی جماعت احمدیہ حضرت مرزا غلام احمد صاحب جی دے اپنے اکھراں وچ احمدیہ مسلم جماعت دے سدھانت پیش کردا ہاں۔ حضور فرماؤندے ہن جنہ 5 گلاں ارتھات کلمہ، نماز، روزہ، زکوٰۃ، حج، حضور فرماؤندے ہن جنہ 5 گلاں تے اسلام دی بنیاد رکھی گئی ہے اس تے ساڈا عقیدہ ہے اتے جس رب دے کلام قرآن مجید نو منن دا حکم ہے اسی اسے نو مندے ہاں اتے اسی اس گل تے ایمان لیاؤندے ہاں کہ ایک رب تو سوا کوئی عبادت ارتھات بھگتی دے یوگ نہیں اتے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس دے رسول تے خاتم الانبیاء ہن اتے اسی ایمان لیاؤندے ہاں کہ فرشتے برحق، دوجی دنیا برحق، روز حساب ارتھات قیامت حق، قیامت حق، جنت حق، جہنم حق اتے اے بھی ایمان لیاؤنے ہاں کہ جو کچھ رب نے قرآن شریف وچ فرمایا وہ سب کچھ برحق ہے اتے اسی ایمان لیاندے ہاں کہ جو شخص بھی اس شریعت اسلام چوں ایک ذرہ بھی کٹ کرے جہاں فرائض نو چھڈے اتے نویاں رسماں دی بنیاد پاوے وہ ایمان تے اسلام تو پٹک گیا ہے اتے اسی اپنی جماعت نو نصیحت کردے ہاں کہ سچے دل نال اس کلمہ طیبہ تے ایمان رکھن کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اتے ایسے تے مرن اتے نماز، روزہ، زکوٰۃ، حج اتے رب تے اس دے رسول دے مقرر کیتے سارے فرضاں نو فرض سمجھ کے اتے جنہ گلاں تو منع کیتا گیا ہے انہاں تو رک کے ٹھیک ٹھیک اسلام تے عمل کرن۔ حضور فرماؤندے ہن کہ اسی آسمان تے زمین نو اس گل تے گواہ کردے ہاں کہ یہی ساڈا دھرم ہے اتے جیڑا ان منکھ اس تو سوا ساڈے تے کوئی ہور الزام لاؤندا ہے او تقوی تے دیانت نو چھڈ کے ساڈے تے جھوٹا الزام لاؤندا ہے۔ ایام صلح پنا 86-87۔ میرے سجنوں اے ہے احمدیت دا خلاصہ جیڑا حضور دے اپنے شبداں وچ آپ جی نے سنیا پر جویں کہ میں پہلاں دس چکیا ہاں کہ مولوی بھولے پالے لوکاں نو یہ کہہ کے بھڑکاؤندے ہن کہ خاص طور تے اسے گل تے زور دیندے ہن کہ بانی جماعت احمدیہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے برابر کوئی پیغمبر بن کے بیٹھ گئے ہن اتے حضور نال انہاں دا کوئی سبند نہیں۔ حالانکہ حضور آپ ایک مقام تے فرماؤندے ہن
کہ جے کر میرے اپنے اعمال پہاڑاں دے برابر بھی ہوندے اتے میں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت نہ ہوندا اتے آپ جی دی پیروی نہ کردا تے مینوں اکا ہی مقام نہ ملدا۔ جو کچھ بھی ملیا ہے وہ سب کچھ حضور صلی اللہ علیہ وسلم دی برکت وجہ ملیا ہے اتے کہ میں اسلام تے حضور دے ایک نمانہ سیوادار ہاں۔ حضور فرماؤندے ہن سب ہم نے اس سے پایا، شاہد ہے تو خدایا، وہ جس نے حق دکھایا وہ مالکا یہی ہے۔ اس نور پر فدا ہوں، اس کا ہی میں ہوا ہوں، وہ ہے میں چیز کیا ہوں، وہ ہے میں چیز کیا ہوں، بس فیصلہ یہی ہے۔ میرے سجنوں، امام مہدی علیہ الصلوۃ والسلام اپنے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال اس قدر عشق تے محبت کردے سن کہ آپ دے خلاف کوئی گل سننا تا دور دی گل رہی۔ جیڑا شخص حضور صلی اللہ علیہ وسلم نے برا کہندا اس نال سنبند رکھنا بھی پسند نہیں سن فرماؤندے۔ سو تاریخ وچ ایک آندا ہے، ایک چھوٹا جا واقعہ ایک واقعہ آپ جی دے سامنے پیش کرنا ہاں۔ ایک بار سفر دے دوران آپ جی ایک سٹیشن تے وضو فرما رہے سی کہ ایک غیر مسلم لیڈر جڑا حضور صلی اللہ علیہ وسلم نے برا بھلا کیا کردا سی آیا اتے آپ جی نو سلام کیتا، آپ جی خاموش رہے۔ اس نے پھر سلام کیتا، آپ پھر خاموش رہے۔ اور لیڈر کچھ چیر ٹھہر کے چلا گیا۔ آپ جی دے ساتھیاں نے سوچیا کہ شاید حضور نے سنیا نہیں اتے بینتی کیتی کہ حضور فلاں صاحب آئے سن اتے آپ جی نو سلام عرض کردے سن۔ حضور نے فرمایا، سنو میرے الفاظ نے، حضور نے فرمایا اس نے میرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بڑا اپمان کیتا ہے۔ حضور نے فرمایا اس نے میرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا بڑا اپمان کیتا ہے۔ یہ گل میرے ایمان دے خلاف ہے کہ میں اس دا اسلام سلام قبول کراں۔ فرمایا کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک ذات تے حملے کردہ ہے تے میں نو سلام کرنا آیا ہے۔ حیات طیبہ پنہ 173۔ اللہ اللہ، آپ دے دل وچ حضور صلی اللہ علیہ وسلم بارے کنی غیرت پائی جاندی سی۔ آپ نے اس گل دی بالکل پرواہ نہ کیتی کہ سلام کرن والا کنا وڈا لیڈر ہے۔ کوئی عام انسان ہوندا تے اس شخص دی ماتا دیکھ کے سامنے چک جاندا۔ آپ جی اپنی کتاب آئینہ کمالات اسلام وچ فرماؤندے ہن، خدا دی قسم جے کر میری ساری اولاد تے میرے سارے سجن متر تے میرے مددگار میری اکھاں دے سامنے قتل کر دیتے جان اتے میرے ہاتھ تے پیر کٹ دیتے جان اتے میری اکھاں دیاں پتلیاں کٹ کے سٹ دیتیاں جان اتے میں اپنی ساریاں مراداں تو وانجے کر دیتا جاواں اتے ساریاں خوشیاں تے آرام میرے تو کھو لے جان، تاں انہاں ساریاں گلاں دے مقابلے تے میرے لیے یہ صدمہ بہت پاری ہے کہ میرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اپمان کیتا جاوے۔ اللہم صلی علی محمد وآل محمد وبارک وسلم انک حمید مجید۔ میرے سجنوں، میں اپنی تقریر دے شروع میں گل پیش کیتی سی کہ حدیث وچ آندا ہے کہ ایک سما مسلمانہ تے اجیہا آوے گا کہ عام مسلمان تے کی مولوی جنہاں دا کام دین دا سدھار کرنا سی نہ کیول بگڑ جان گے سگوں اپنے پیڑے کرما کر کے اسمان تھلے سب تو پیڑی مخلوق ہو جان گے۔ آج حضور پاک صلی اللہ علیہ وسلم دے اس حدیث انوسار مسلمانہ تے انہاں دے مولویاں دا حال ہو چکیا ہے کہ آج بہتے مسلمان ہر ایک کام کر رہے ہیں جس تو حضور صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا سی۔ رب دی عبادت دی تھاں پیر پرستی تے قبر پرستی دا بازار گرم ہے، جد کہ حضور نے اس کام تو سختی نال منع فرمایا سی۔ حدیث وچ آندا ہے کہ حضور دا آخری سما سی، حضرت صلی اللہ علیہ وسلم دا حضور دا آخری سما سی تے آپ دی بے قراری تے بے چینی نال بار بار کروٹاں بدل رہے سن۔ صحابہ نے پوچھا، اے اللہ دے رسول جیو، آپ جی نے کوئی تکلیف ہے؟ تو آپ جی نے فرمایا کہ نہیں، مینوں تو اس گل نے بے چین کیتا ہویا ہے کہ میرے تو پہلا لوکاں نے اپنے بزرگاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا، ارتھات انہاں دی بھگتی کرن لگ پے۔ اے مسلمانوں، تسی میرے تو بعد میری قبر نو پوجن نہ لگ پینا۔ اتے فرمایا کہ رب اجے لوکاں تے لعنت کرے جو اپنے بزرگاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیندے ہن۔ ویکھ لو کہ حضور دے اس حکم دے ورد آج کروڑاں مسلمان
اپنے بزرگاں دیاں قبراں تے سجدے کر دے تے انہاں تو منتاں منگ دے انہاں تے چڑھاوے کھاندے تے چڑھاوے چڑھ دے تے مولوی انہاں مسلماناں تے کم کروا دے تے انہاں قبراں تے چڑھاوے کھاندے تے انہاں قبراں نو کمائی دا اڈا بنایا ہویا ہے۔ پر رب دی مہر نال احمدیہ مسلم جماعت وچ شامل ہون والا ایک شخص بھی اجہی حرکت نہیں کردا اتے حضور صلی اللہ علیہ وسلم دے اس حکم دے سختی نال عمل کر رہا ہے کہ اے مسلمانوں تسی اپنے بزرگاں دیاں قبراں نو سجدہ گاہ نہ بناونا۔ پھر جڑے مسلمان قبراں تو منتاں نہیں مانگدے وہ اس رنگ وچ شرک کر رہے ہیں کہ ایک کمزور انسان نو رب دا مقام دے دیتا ہے اتے انہاں بارے اس وچار رکھدے ہیں کہ جس پرکار رب نے مخلوق پیدا کیتی ہے اس پرکار انہاں نے بھی پرندے پیدا کیتے سن اتے وہ مردیاں نو بھی جیوندا کردے سی، حالانکہ رب نے قرآن مجید وچ فرمایا ہے کہ ان الشرک لظلم عظیم، ارتھات شرک سب تو بڑا پاپ ہے۔ پھر کہ رب سارے گناہ معاف کرے گا سوائے شرک دے اتے شرک نو ختم کرن تے توحید نو قائم کرن لئی حضور تے آپ دے صحابہ نے بڑیاں تکلیفاں چلیاں جس نو پڑھ کے بھی جسم دے لوں کنڈے کھلو جاندے ہن۔ پر افسوس آج مسلمان آج توحید نو ہی چھڑ بیٹھے ہن تے شرک دا بازار ہر تھاں گرم ہے۔ پھر مولویاں دا یہ حال ہو چکا ہے کہ بجائے قرآن مجید دی شکشا نو پھیلان دے دھرم دے نال نہ تے سوتے بازی تے کمائی کر رہے ہن، تھاں تھاں تے پینٹ پینٹ ٹونے ٹوٹ کے تعویذ گنڈیاں دا بازار گرم ہے۔ پھر اسے تے بس نہیں، نکاح پڑھاؤن دے پیسے، اے مولوی نکاح پڑھاؤن دے پیسے، جنازے پڑھاؤن دے پیسے، ایتھوں تک ایک دوجے دے خلاف فتوے لکھ دے تے فتوے لکھن دے بھی پیسے وصول کر رہے ہن۔ اجے کچھ دن پہلا ہی نیوز چینلاں وچ خبر بڑی گرم سی کہ دیوبند وچوں جننے پیسے خرچ کرو اوہو جہا فتویٰ لکھوا لو، جد کہ حضور صلی اللہ علیہ وسلم نے انہاں ساریاں کماں تو سختی نال منع فرمایا ہے۔ اتے میں بڑے مان نالے گل کہنا ہاں کہ آج امام مہدی علیہ السلام دی برکت نال احمدیہ مسلم جماعت جتھے توحید تے بڑی سختی نال قائم ہے، توحید تے بڑی سختی نال قائم ہے اتے انہاں کماں تو خدا دے فضل و کرم نال بچی ہوئی ہے تے عین حضور صلی اللہ علیہ وسلم دی شکشا انوسار اپنا جیون بتیت کر رہی ہے۔ اس موقع تے تھوڑا جا کہندے نے ایک لطیفہ مینوں یاد آ رہا ہے، کہندے نے کہ ایک مولوی صاحب ایک پنڈ تو دوسرے پنڈ عام طور تے جایا کرتے سی تے انہوں نے ہر گل فتویٰ دے کے حلال کروا، جس طرح سارے نے سنیا نیوز چینلاں آیا کہ جنہیں پیسے دو جا فتویٰ لکھوا لو۔ تے مولوی صاحب جس راہ چوں لنگھدے سی اتھے ایک کماد دا کھیت سی، مولوی صاحب نے سوچیا کہ میں کماد توڑاں گا تو لوگ کہن گے چوری کردا ہے، روز منگاں تو مولوی جٹ نے دینا نہیں، چلو فتویٰ لا لینے۔ چنانچہ انہیں سکیم سوچی، کہنے لگے کہ انہوں نے دے بننے تے کھلو کے یہ کہنا کہ او بی بی کمادی تینوں پوچھے ملا یار گنے دو پنا کے چار، تے پھر فتوی دینا پن لے 5-7 فتوے دے کے تے پھر چلے جانا۔ جٹ بچارا جڑا روز پانی لاوے محنت کرے انہیں دیکھا کہ ٹک گاں دا گاں تریا جاندہ ہے، یہ کون ہے گنے پاندا پیا، لوگ کے گنے دے کماز کھلو گیا، دیکھا مولوی ہن احتراماً کچھ کہہ بھی نہیں سکتا سی، انہیں کہا کہ مولوی صاحب وہ فتویٰ لاندے نے بقاعدہ، جٹ بھی سیانا سی کہ کوئی گل نہیں۔ مولوی صاحب جس راہ چوں لنگھدے سن اتھے ایک سوا سی، سوا کراس کر کے جانا پیندا سی، جٹ او سوئے دے وچکار کھلو گیا۔ جس ویلے مولوی صاحب این گنے چک کے 5-7 گنے موڈے تے چکے ہوئے تے سوا پار کر رہے سی، جٹ وچ کھلوتا، انہیں مولوی دے تون تے ہاتھ پایا تے کیا اوئے پانی ٹھنڈے ٹھار، تینوں پوچھے جٹ گنوار گوتے 2 دواں کے 4 اور نال ہی کیا دے 5-7۔ تو کہنے کا میرا مطلب یہ ہے پاویں لطیفہ ہے لیکن حقیقت ہے کہ پنڈ تھاں تھاں فتوے لکھ کے پیسے وصول ہو رہے ہیں، اور پچھلے دنوں تے انی بدنامی ہوئی ہے، بدنام کیتا ہے اسلام نو کہ جنہیں پیسے دے دو جو فتویٰ لکھوا لو۔ خیر میرے سجنوں،
حضور صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ہے کہ یہودی 72 فرقیاں وچ ونڈے گئے ہن تے میری امت 73 فرقیاں وچ ونڈی جاوے گی۔ حضور نے فرمایا کہ سارے دے سارے جہنمی ہون گے سوائے ایک دے، تے اس جنتی فرقے دی نشانی آپ جی نے دسی کہ مانا علیہ و صحابی وحی الجماعت، کہ اس جنتی فرقے دا طریقہ میرا تے میرے صحابہ دے طریق انوسار ہوئے گا، تے دوجی نشانی اس دی یہ ہوئے گی کہ وہ ایک جماعت ہوئے گی۔ میرے بزرگوں، احمدیہ مسلم جماعت دے طریق بارے تے تسی سن چکے ہو کہ جماعت دا طریق این حضور صلی اللہ علیہ وسلم دے مطابق ہے، جد کہ دوجے مسلمان فرقے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے راہ نو چھڈ بیٹھے ہن۔ جس پرکار حضور صلی اللہ علیہ وسلم دی بھویکھبانی بھی سی کہ ایک ویلا آئے گا کہ مسلمان اسلام تو دور ہو جان گے۔ دوجی نشانی جڑی آپ جی نے جنتی فرقے دی بیان فرمائی وہ یہ سی کہ ایک جماعت ہوئے گی۔ حضور پاک دی اس حدیث انوسار ہر فرقے نے اپنی جماعت دا نام جماعت رکھ لیا، جویں کہ جماعت اسلامی، تبلیغی جماعت، دیوبندی جماعت، بریلوی جماعت، پر کی کسے دا کیول جماعت نہ رکھ لین نال وہ جماعت بن جاوے گی، کی کسے دا شیر نہ رکھ لین نال وہ شیر بن جاوے گا، جہاں کسی انی بی بی دا نام چراغ بی بی رکھ دین نال اس دے سر تے چراغ جگن لگ پوے گا۔ اس گل نو چنگی طرح سمجھ لینا چاہیے ہے کہ جماعت کس نو کیا جاندا ہے اتے جماعت دی ڈیفینیشن تے تعریف کی ہے۔ جماعت اس نو کیا جاندا ہے جس دا اکو ایک امام روحانی امام ہوئے، کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ لیس الجماعت الا بامام، کہ بغیر امام دے کوئی جماعت نہیں، اتے پھر کہ امام بھی ساری جماعت دا اکو ایک ہوئے، ایک تو بعد امام ہون دی صورت وچ بھی کوئی جماعت نہیں اکھوا سکتی، اتے اس امام دے پیچھے کھڑن والے پاویں وہ بہتے ہون یا تھوڑے اپنے امام دی پورن آگیا کاری کرن۔ اس گل نو سمجھن لئی اسی نماز با جماعت دی مثال تو چنگی طرح سمجھ سکتے ہاں کہ جیڑی نماز امام دے بغیر ہوئے وہ جماعت نہیں اکھوا سکتی، تے جس جماعت وچ ایک تو بعد امام ہون وہ بھی جماعت نہیں اکھوا سکتی۔ ایک تیجی گل یہ ہے کہ اس امام دے پیچھے کھڑن والے اپنے امام دی پورن آگیا کاری کرن۔ سو سٹا یہ نکلیا کہ جماعت واسطے 3 گلاں ضروری ہن، ایکو ایک روحانی رب والوں ربی امام ہوئے، ایکو ایک امام ہوئے، نمبر 1 امام ہونا چاہیے ہے، نمبر 2 کیول ایک امام ہونا چاہیے ہے، نمبر 3 اس امام نو منن والے اس دی پورن آگیا کاری کرن والے ہوں۔ میرے بزرگوں، سارے سنسار وچ مسلمانوں دے 72 فرقیاں وچوں کوئی بھی فرقہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ اس فرقے دا وشو ویاپی پدر تے ایک امام ہے جس نو سارے جس دے پیچھے چل دے تے جس دی تابعداری کردے ہن۔ ایک فرقے دے ہزاراں نہیں لکھاں امام ہن اتے ہر ایک اپنی ڈفلی وقف جا رہا ہے، جس دا نظارہ اسی ہر روز کر رہے ہاں اتے ہر عید تے تہوار دے موقع تے اس دا اندازہ چنگی طرح ہو جاندہ ہے۔ میرے بزرگوں، جدوں کہ ایک امام ہی رب والوں نہیں تا کوئی فرقہ جماعت کس طرح اکھوا سکتا ہے، جد کہ خدا دے رسول دا فرمان ہے کہ جنتی فرقہ ایک جماعت ہوئے گا اتے اس دا ایک امام ہوئے گا۔ چونکہ کسی دا کوئی امام نہیں اس لیے سارے فرقے تتر بتر ہن اتے آپس وچ ایک دوجے نال ڈانگ سوٹا ہو رہے ہن۔ مسلم ملکاں دا بھی یہی حال ہے کہ افغانستان دا منہ ایک پاسے، ملیشیا دا دوجے پاسے، تے انڈونیشیا دا تیجے پاسے، عراق دا کسے پاسے تے ایران دا کسے پاسے۔ انہاں ساریاں دا سوچن دا ٹنگ وکھو وک کتے آپس وچ لڑ رہے ہن تے کتے دوجیاں دا شکار ہو رہے ہن۔ مسلماناں دے اجیہی حالت دا ورنن کردے ہوئے اخبار جنگ جنوری 1992 دی اشاعت وچ لکھدا ہے، اس ویلے رب دی مہر نال آزاد مسلمان ملکاں دی تعداد 45-46 ہے اتے مسلماناں دی کل آبادی 1 ارب دے لگ بھگ ہے۔ دنیا دا ہر 5واں بندہ مسلمان ہے۔ اقوام متحدہ وچ کیول مسلمان ملکاں دی تعداد 1/3 دے قریب ہے۔ انہاں گلاں دی بنیاد تے مسلماناں نو وشو ویاپی پدر تے سب تو طاقتور تے مؤثر گروپ دی حیثیت حاصل ہونی چاہیے سی۔ یہ ساریاں سہولتاں ہون دے باوجود وشو ویاپی پدر تے انہاں ملکاں دی حالت بکھرے ہوئے تے ایک دوجے تے نال لڑن والے گروہ دی ہے جس نو جو چاہندا ہے اپنے مقصد لئی ورت سکدا ہے۔ ہر فرقے دی سیاسی طاقت
تے سیاسی نظام دا تصور وکھو وکھ ہے. ایک متفق تے متحد امت دا کوئی وجود نہیں جس دا ایک مرکز ہوئے تے جس دے منتو تے مقاصد ایک ہون. میرے بزرگوں، مسلماناں وچ عالمی سطح تے کوئی لیڈر نہ ہون کر کے آج مسلمان تے انہاں دی حکومتاں دی اے حالت ہو گئی ہے کہ امریکہ ورگی وڈی طاقت دے غلام بن کے رہ گئے ہن. پر جے ساری دنیا دی مسلمان حکومتاں ایک ہاتھ جمع ہو جان تو سارے سنسار وچ بہت اینی وڈی طاقت بن جاندی ہے کہ دنیا دی کسے طاقت تو انہاں دا مقابلہ کرن دی ضرورت نہیں ہو سکتی. پر افسوس آج اسلام انہاں شدت پسند سیاسی لیڈراں تے آتوادی ملانیاں دے ہتھاں دا کھڑونا بن کے رہ گیا ہے. جہاد دے نا تے وڈ ٹک ظلم و ستم تے خون ریزی دا بازار گرم کر کے پیار تے محبت تے امن و شانتی دے طرف اسلام نو بدنام کرن وچ رجے ہوئے ہن. دوجے پاسے رب دی مہر نال آج سنسار وچ احمدیہ مسلم جماعت ہی وہ جماعت ہے جیڑی ڈنکے دی چوٹ تے اعلان کر رہی ہے کہ اس دا ویش ویاپی پدر تے ایک روحانی امام ہے جس دے ایک اشارے تے سارے سنسار دے 180 ملکاں وچ وسن والے کروڑاں احمدی مسلمان اٹھتے تے بیٹھ دے ہن. ہندوستان وچ وسن والے کسی احمدی مسلمان نو پوچھو کہ اس دا امام کون ہے تو اس دا اتر ہوئے گا کہ حضرت مرزا مسرور احمد صاحب. زندہ باد، جے جے، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد. ہمارا امام ایک ہے اور ہمارا نعرہ بھی ایک ہے. ٹکڑے ٹکڑے لگا کر نعرے لگانے کی ضرورت نہیں. سارا پنڈال کٹھا نعرہ لگائے. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، خلافت احمدیہ زندہ باد، حضرت خلیفۃ المسیح الخامس زندہ باد. بس اب نعرے ختم اور اب کام شروع. پاکستان وچ وسن والے دا بھی یہو اتر ہوئے گا. اسی پرکار انڈونیشیا، چین، جاپان، ملیشیا، امریکہ، افریقہ، عرب دیشاں گل کی کہ سنسار دے ہر ملک وچ وسن والے دا مسلمان وسن والے احمدی مسلمان دا یہو اتر ہوئے گا کہ اس دے امام حضرت مرزا مسرور احمد صاحب ہن. تو انہاں دے ایک اشارے تے وہ اپنا تن من تے تن نچھاور کرن واسطے ہر ویلے تیار بیٹھا ہے. میرے بزرگوں، احمدیہ مسلم جماعت اس امام نو من کے جس نو منن بارے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے تاکید کیتی تھی. جتھے جماعت اخوائی اوتھے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے حقیقی اسلام تے عمل کر کے سارے سنسار وچ اسلام دا امن بخش پیغام پہنچا رہی ہے اتے آپ بھی امن نال رہ رہی ہے اتے لوکاں لئی بھی امن تے سلامتی بنی ہوئی ہے. بانی جماعت احمدیہ فرماؤندے ہن اس ہنیرے زمانے دا نور میں ہاں جیڑا منوک میرے پیچھے چلدا ہے او نہ گڈیاں تے خندقاں تو بچایا جاوے گا جڑے شیطان نے ہنیرے وچ چلن والے لئی تیار کیتیاں ہن. مینوں اس نے بھیجیا ہے تاں جو امن تے نرمی نال سنسار نو رب دا راہ دساں اتے اسلام وچ اخلاقی قدراں نو مڑ قائم کراں. مسیح ہندوستان وچ پنا 13. سو گل کی کہ رب دی مہر نال حضرت امام مہدی علیہ الصلوۃ والسلام نے ایک اجہی جماعت پیدا کیتی جڑی صحابہ دے رنگ وچ رنگین تے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے راہ تے چلن والی اتے جس دے راہیں آج علمی، اخلاقی تے روحانی، سکھیک، سداچارک تے آتمک قدراں نو مڑ زندہ کیتا جا رہا ہے اتے جماعت کسی پرکار دے ملک ورودی سرگرمیاں تے دنگیاں وچ فتنہ و فساد وچ بالکل حصہ نہیں لیندی اتے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اس اصول تے کرڑائی نال عمل کر رہی ہے کہ حب الوطن من الایمان، کہ وطن دی محبت ایمان دا حصہ ہے اتے اسلام دی اس امن بخش تعلیم نو سارے سنسار وچ پہنچا رہی ہے. آج رب دی مہر نال جماعت تے سورج نہیں ڈوبدا. ورودیاں نے اس جماعت نو مٹان لئی اڈی چوٹی دا زور لا دیتا. نام نہاد اسلامی حکومت والوں اس جماعت نو ختم کرن دے وقت منصوبے تے آرڈیننس پاس کیتے گئے. انہاں حکمراناں نے اپنی حکومت دے نشے وچ اے سمجھیا کہ وہ اس جماعت نو چٹکی ختم کر دیں گے. پر پاکستان دے حاکم ہون جا افغانستان تے سعودی عرب دے شاہ ہون، رب نے انہاں ساریاں نو
ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਵੀ ਜਮਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰਨ ਦੀ ਤੇ ਮਿਟਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ, ਸਫਾਏ ਹਸਤੀ ਤੋਂ ਮਿਟਾ ਦਿੱਤਾ। ਅਤੇ ਅਸੀਂ ਰੱਬ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਜੀਵਨ ਵਿੱਚ ਬੜੀ ਸ਼ਾਨ ਨਾਲ ਪੂਰੇ ਹੁੰਦਿਆਂ ਵੇਖਿਆ। ਅਸੀਂ ਖੁਦ ਆਪਣੇ ਜੀवन ਵਿੱਚ ਵੇਖਿਆ کہ آندھی کی طرح جو اٹھے تھے اب گرد کی صورت بیٹھے ہیں، انجام یہی ہوتا آیا فرعونوں کا حامانوں کا۔ حضرت امام جماعت احمدیہ جماعت دے چوتھے امام جماعت نو ٹارس بندھاؤندے فرماؤندے ہن، تمہیں مٹانے کا زوم لے کر اٹھے ہیں جو خاک کے بگولے، خدا مٹا دے گا خاک ان کی، کرے گا رسوائے عام کہنا۔ میرے مانجوگ سجنوں، چونکہ سما تھوڑا رہ گیا ہے، ایک دو کچھ حصہ چھڑ دے ہوئے میں اپنی تقریر دا آخری حصہ آپ جی دے سامنے پیش کرنا ہے، لیکن صرف یہ دسنا چاہنا ہے کہ قرآن مجید دی جس رنگ میں جماعت سیوا کر رہی ہے وہ کسی نے اس دی کوئی دسن دی لوڑ نہیں۔ سارے سنسار وچ مبلغین دا جال پھیلیا ہے، معلمین دا، تے تھاں تھاں قرآن کریم پڑھا رہے ہیں، قرآن دے انواع چل رہے ہیں۔ پھر سب تو وڈی گل یہ ہے کہ اس روحانی امام دے ذریعہ او جو ویاکھیا قرآن مجید دی کیتی گئی ہے کہ جس نو پڑھ کے ہر شخص جڑا او تعریف کیتے بغیر نہیں رہ سکتا کہ واقعی جو امام جماعت احمدیہ نے جو جماعت دی ویاکھیا کیتی ہے اور عین اسلام انوسار ہے۔ میرے بزرگوں، احمدیہ مسلم وچ جماعت وچ ایک امام دی برکت نال بیت المال دا وہی پوتر نظام قائم ہے جڑا ساڈے آقا و مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے آپ جی دے خلفاء دے سمے وچ قائم سی، جتھے جماعت نو اس بیت المال راہیں سنسار دیاں وکھ وکھ زباناں وچ قرآن مجید تے اسلامی لٹریچر دے انواد دا موقع مل رہا ہے، اوتھے ہزاراں مبلغ تے معلم تیار کر کے سنسار دے وکھ وکھ دیشاں وچ بھجوائے جا رہے ہیں، جتھے اے مبلغ لوکاں نو ایک رب دا راہ دس رہے ہیں، اوتھے دکھی انسانی دی سیوا وچ دن رات رجے ہوئے ہیں۔ پھر اس بیت المال راہیں کتے سکول کھولے جا رہے ہیں، کتے اسپتال کھولے جا رہے ہیں، کتے لکھاں غریب تے بے سہارا بچیاں دے پڑھائی دا پربند ہو رہا ہے، تے کتے بدواواں تے اناتھاں دے وظیفے نو دتے جا رہے ہیں، تے انہاں دے شادی دے پربند ہو رہے ہیں، تے کتے دکھی مخلوق دی سیوا ہو رہی ہے بغیر فرق مذہب و ملت دے۔ آج امام دی برکت نال تبلیغ اسلام تے مخلوق خدا دی سیوا دا جال پھیلیا ہویا ہے۔ ایک ویلا جہا بھی جماعت تے آیا کہ ورودیاں نے جماعت دے اس بیت المال راہیں انہاں سیوا دے کماں تو اگ بگولا ہو کے اے ڈینگ ماری کہ اسی جماعت نو ختم کر کے امام جماعت احمدیہ دے ہتھاں چ کشکول پھڑا دیاں گے، پر رب نے اس حاکم دے اپنے ہتھاں دے اس دے اولاداں دے ہتھاں چ کشکول پھڑا دیتے اتے او در در تے جا کے پیکھ منگدے پھردے ہن۔ دوجے پاسے رب نے جماعت نو اینی برکت دتی کہ جماعت دا سالانہ بجٹ لکھاں چ نکل کے کروڑاں چ نکل کے ارباں چ پہنچ چکا ہے۔ الحمدللہ تے سیوا دے کماں دے ایک جال پھیلیا ہویا ہے تے وڈے وڈے بادشاہ اس پوتر نظام وچ داخل ہوندے جا رہے ہیں۔ تے او دن دور نہیں جب کہ سارے سنسار دی دکھی انسانیت ایسے جھنڈے تھلے امن تے سکھ دا سال ہوئے گی انشاءاللہ العزیز۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ بعض دوست الگ الگ نعرے مارتے ہیں اور اپنی اپنی ٹکڑی بناتے ہیں، یہ تو ہماری جماعت کے تصور کے خلاف ہے۔ ہماری جماعت کا تصور یہ ہے کہ ہم ایک امام کے ہاتھ پر کھڑے ہوتے ہیں اور ایک امام کے ہاتھ پر بیٹھ جاتے ہیں، اس لیے نعرہ مارنا ہے تو سارے مل کر مارو، نعرہ تکبیر۔ میرے بزرگوں، میں اپنی تقریر نو بانی جماعت احمدیہ دی ایک لکھت ختم کرتا ہاں۔ حضور فرماؤندے ہن، اے نہ سمجھو، حضور فرماؤندے ہن اس زمانے چ بھویکھبانیاں کیتی، آج تو 100 سال دا زمانہ بیت گیا اور اسی دیکھ رہے ہیں کہ بھویکھبانیاں بڑی شان نال پوریاں ہو رہی ہیں، ہو چکیاں نے۔ اے نہ سمجھو میرے تو پہلا کیڑا سچیار برباد ہویا ہے،
جو میں ضائع ہوواਂਗਾ کہ سچے وفادار ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਅਪਮਾਨ ਨਾਲ ਹਲਾਕ ਕੀਤਾ ਜੋ ਮੈਨੂੰ ਹਲਾਕ ਕਰੇਗਾ। ਯਕੀਨਨ ਯਾਦ ਰੱਖੋ ਤੇ ਕੰਨ ਖੋਲ ਕੇ ਸੁਣ ਲਓ کہ میری روح ہلاک ہونے والی روح نہیں تے میری سرشت وچ ناکامی دا خمیر نہیں، مینوں طاقت ہمت تے صدق بخشیا گیا ہے کہ جس دے اگے پہاڑ بھی ہے چھن۔ میں کلا سی تے کلا رہن تے ناراض نہیں سی۔ کی رب مینوں چھڈ دے گا؟ کدے نہیں چھڈے گا۔ کی وہ مینوں ضائع کر دے گا؟ کدے ضائع نہیں کرے گا۔ دشمن ذلیل ہون گے تے حاسد شرمندہ، پر رب اپنے بندے نو ہر میدان وچ کامیاب کرے گا۔ حضور فرماندے ہن رب نے مینوں بار بار خبر دیتی ہے کہ وہ مینوں بہت مان تے ستکار بخشے گا اتے میری محبت دلاں وچ بٹھائے گا اتے میری جماعت نو ترتی تے پھیلائے گا اتے سارے فرقے تے میرے سارے فرقیاں تے میرے فرقے نو غالب کرے گا۔ ہر ایک قوم اس چشمے تو پانی پیے گی تے سلسلہ زور نال ودے گا تے پھولے گا ایتھوں تک زمین تے چھا جاوے گا۔ اللہ اللہ اکبر، اللہ اکبر، زندہ باد، جے جے، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ہر ایک قوم اس حضور فرماندے ہن ہر ایک قوم اس چشمے تو پانی پیے گی، جس طرح کہ دیکھ رہے ہیں آج اللہ دے فضل اللہ، ہر ایک قوم اس چشمے تو پانی پیے گی تے سلسلہ زور نال ودے گا تے پھولے گا ایتھوں تک کہ زمین تے چھا جاوے گا۔ بہت ساری روکاں پیدا ہون گیاں تے امتحان آن گے، پر رب سارے نو وچوں مٹا ہٹا دے گا اتے اپنے وعدے نو پورا کرے گا۔ رب نے مینوں مخاطب کر کے فرمایا میں تینوں برکت تے برکت دواں گا ایتھوں تک کہ بادشاہ تیرے کپڑیاں تو برکت ٹنڈن گے۔ سو اے سنن والےو انہاں گلاں نو یاد رکھو اتے انہاں بھوک بانیاں نو اپنے صندوقاں وچ سرکھت رکھو۔ اے رب دا کلام ہے جو ایک دن پورا ہوئے گا۔ اللہم آمین برحمتک یا ارحم الراحمین۔